السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم 10 ہو گئے جے تے ڈیرے آئے آں تے ابو ہوری اج صبح صبح پانی ڈاہ گئے ہاں جے۔ تے جیہڑا نا مجھاں اج سکون نال بیٹھیاں نیں، چیک کرو۔ مجھاں پورے سکون نال بیٹھیاں جے، کیونکہ اج ایہناں نوں ٹائمے نال پانی ڈاہ رہیا سی۔ تے ہن کم اے مانجھاں شانجھاں مارنا وے ایہناں توں۔ ہیٹھوں ویکھو ذرا گندا ہویا کم، گل مچی اے۔ ایہہ مانجھاں شانجھاں صاحب ماری آؤندے نیں۔ تے ساڈا کم ایہہ وے کہ اساں لیاؤنا پٹھا اوہ اوتھوں، کیونکہ پٹھے کل دے لین دے نیں تے کم اے پٹھے کترنے والا۔ تے اساں لیاؤنا پٹھا تے اوہ لیاؤنے آں تے گھوڑی نوں آ کے پٹھے پائے نیں تھوڑے جیہے، کیونکہ مکے ہن ادھی کھرلی چوں۔ تے باقی چیک کرو، حویلی والے وی باہر آ کے کھلوتے نیں۔ تے کل موسم صاف ہو گیا سی، پر اج فیر جیہڑا نا بدل بن گیا جی۔ چیک کرو، دھند شند تے اونج کوئی نئیں جے ایڈی، پر بدل جیہڑا جی اوہ بن گئے آ۔ تے ہن جیہڑا نا اساں لیاؤنا پٹھا، اوہ لیاؤنے آں تے نال نال دھرنے آں تے شہاب صاحب وچاراں نوں جیہڑا نا ایہہ صاف صفائی کردے نیں۔ ہاں بھئی، آ کے پٹھا چادراں تے پا لیا جے۔ ہن شہاب صاحب پئے مانجھاں ماردے نیں، اوہ آؤندے نیں تے فیر پٹھا چک کے کھڑدے آں، کیونکہ میرے کلے کولوں تے نئیں چک کے جاندا۔ ہاں، ایہہ پٹھا لین دا جے تے طیب ہوری وی آ گئے نیں تے ہن واہی مار کے تے پٹھے کترنے آں۔ کتر لئیے۔ ہاں جی، کتر لئیے۔ جھڑ بن گیا اج، کل موسم صاف سی نا۔ اوئے، سردی وچ انج ہی ہوندا۔ کسے دن دھپ لگ گئی، کسے دن فیر ایہہ۔ کتر کتے نئیں گئے؟ کترے نیں تے کتری گئے نیں، کہ کتر کتے نیں؟ کترائے نیں تے کتری گئے نیں۔ ایہہ پٹھے کتر چھڑے جے تے ہن گھوڑی نوں کڈھنے آں جھٹ باہر۔ مجنوں اندر ہی روے دا تے گھوڑی نوں باہر کڈھ کے جھٹ کلیٹنیاں شیٹنیاں مروانے آں۔ ہاں بھئی، گھوڑی باہر کڈھ لئی جے، چیک کرو ہاں۔ اگلے دیہاڑے دے وال صحیح کیتے نیں، جڑ جڑ گئے ہن، کلونجل پے جاندے نیں، اوہ کھلدے ہی نئیں۔ فیر کٹ شٹ کے صحیح کیتے نیں۔ ہن جھٹ گھاہ کھا لیندی اے، فریش ہو جاندی اے، فیر ایہنوں مارنے آں کھنکنا تے ایہدے تے چھوٹا جیہا لینے آں اڈا۔ تے باقی اودھر چیک کرو، مجنوں اندر ہی رکھیا، کیونکہ اوہ جیہڑا نا ہن تنگ کردا باہر آ کے نا، جے اوہنوں نال کھڑیاں زیویاں کھلیاں ہوندیاں نیں، تے ایہنوں اج اندر ہی رہن دیاں دے، چیک کراں دے کی ہوندا اے تے کی نئیں۔ ہاں بھئی، گھوڑی نوں کھنکنا شنکنا مار لیا جے تے ہن گھوڑی تے بہن لگے آں۔ چیک کرنے آں بہندی وی ہے کہ نئیں۔ واہوا چیر توں بعد بہن لگے آں۔ تارو تے اوہ پیا اے، اندروں لینے آں پٹا، جیہدے نال بنھے نا تارو اتے کھسکے نا۔ ایہہ۔ ہاں بھئی، تارو شارو اتے پا لیا جے تے چیک کرو ہاں، ہن پراں کھڑن لگے آں، کیونکہ ادھروں ذرا اوکھا اے اتے بہہ کے جان، وچھیرا وی اندر اے تے پہلی واری گھوڑی کلی پراں چلی جے تے ویہنے آں ہن کی کردی اے۔ چیک کرنے آں، اوہ اوتھے تک تے پیدل کھڑاں دے، اگوں چیک کراں دے بہہ کے بہن دیندی اے کہ نئیں۔ کردی اونج غصہ ہی سی پئی، ہن ویہنے آں کی بندا تے کی نئیں۔ ہاں بھائی، گھوڑی تے بہہ گئے جے تے چیک کرو ہاں۔ ہاں بھائی، گھوڑی لے کے آئے جے تے اوہ ادھر جے اپنا ڈیرا تے ایتھے پائے تے جے، اگے ریڑھا آ گیا۔ ہاں بھئی، اک چکر لا لیا جے تے ہن ڈیرے ول چلنے آں۔ چل کے ایہنوں اندر واڑنے آں، پتہ نئیں وچھیرا کی کردا ہونا۔ چیک کرو، بلکہ چاچے بوٹے دا ڈیرا اے۔ چیک کرو ہاں، اوہناں ککڑ شکڑ سارا کجھ رکھیا تے اسی ہن چلنے آں اپنے ڈیرے ول۔ چل بھائی۔ مڑکا وی گیا، ویکھو اینا جوش ماریا گھوڑی۔ تے تھوڑا جیہا جھوٹا لیا، ایڈا لما وی کوئی نہیں لیا تے ایڈا تھوڑا وی کوئی نہیں لیا۔ تے ہن چلنے آں فٹافٹ ڈیرے ول تے چل کے ایہنوں دو ترے چکر لوانے آں تے فیر جیہڑا نا ایہنوں اندر باہر ٹراں گے۔ اپنی۔ اوہ اگاں ڈیرے والے نوں پتہ لگ گیا۔ اچھا۔ چیک کرو ہاں، پوری تے ہن چک کے جاندی اے نا فیر۔ مینوں آپوں کیمرہ پھڑ کے ڈر لگن لگ جاندا، کتے گھٹ کے بہنا ہوندا نا، کتے ایویں بندہ جا پوے تے کم خراب ہی نہ ہو جے۔ چیک کرو کن کیسے، ڈیرا آ گیا نا آپدا۔ چیک کرو، چیک کرو۔ جیہی گل، ہن سپیڈ ودھ گئی اے تیری، ہیں؟ لو بھائی، ہن ایہنوں کھڑنے آں ڈیرے تے چل کے اندر واڑنے آں، بڑا آؤٹ آ لیا۔ پتہ نہیں وچھیرا پچھوں کی کردا ہن۔ چیک کرو مڑکا کنا آ گیا گھوڑی نوں۔ بہہ جا۔ اف، مڑکا آ گیا۔ آرام نال پچھاں تے لنگھ۔ مچھریا سی وچھیرا؟ کونی؟ پتہ ہی کونی سی۔ داء لایا اساں پڑیوں دی۔ ہن پتہ لگا سو پھر آئی۔ چیک کر، وچھیرا کیہڑا سوڑا پیا ہن آ کے، کیونکہ ہن اوہنوں پتہ لگیا گئی سی گھوڑی۔ مڑکا آ گیا اوہنوں۔ وچھیرے نوں انج ہی آ گیا جی۔ ٹھیک۔ ہاں بھائی، گھوڑی اندر واڑ ہری جے تے ادھر چیک کرو، کنک پانی لانی جے وی ہو گئی اے تے ہن کھال شال چھلن لگے آں تے کل جیہڑا نا پانی لا دینا کھاد کھلار کے۔ شہاب کلے ہی چھل چھڈنا کہ نہیں؟ کلے ہی چھل ہن، اوہنے جانی۔ میں تے کلے ہی۔ بس پرسوں چوتھ تانی۔ نہیں، اج ایہنوں شاماں تانی ڈیرے ول نہیں چھڈنا۔ کھال ہی چھلے دا۔ کیوں؟ ادھر والا اسی کرنا۔ توں کھال چھل۔ کھال کیوں، اینا ہی کھال ہے ایہہ؟ اوہ پچھے تک۔ جاؤ تسی، میں تے آرام نال کر۔ نہیں، ہن جھٹکا ایہنوں تے لوانے آں۔ جھٹک لوایا تے مک جانا۔ تے فیر ادھر گھل کھڑاں جی، اوہ وی اگلا وی۔ اوہ ادھر وی گیا ہے بھئی۔ تے لے تے پیا لو۔ پیا کی لو، کھال چھل لو گا۔ ہاں بھائی، گھوڑی نوں اندر واڑ چھڈیا جے تے طیب ہوری پچھے کھال پئے صاف کردے نیں۔ تے کی آہنا تے جیہڑا نا ہن احمد ہوراں دی روٹی لیاؤنی اے، احمد دی تے شہاب دی، تے اسی فیر جانا پنڈ روٹی لین ایہناں دی۔ تے ٹائم وی 1:30 ہو گیا۔ کر چھڈیا جے کہ واڑ چھڈی اے۔ 1:30۔ پوڑا۔ اگوں انج ہی صحیح اے کہ بس اینا کی کرنا جی؟ میں اگے کیتا سی نا کئی شام۔ ہاں بھائی، طیب ہوراں ایہہ والا پاسا کھال دا صاف کر چھڈیا جے تے میں چلا جے پنڈ شہاب ہوراں دی روٹی لین۔ گھوڑی تے جھوٹا لے لیا جے تے چوکھے اگاں نہیں گئے، اوہ ڈیرے تک گیا ہاں، کیونکہ جیہڑا نا اگاں جیہڑا پایا نا، اوتھے نیں وٹے وٹے روڑے روڑے نیں نکے نکے، تے گھوڑی نوں کھڑیاں کوئی نہیں لگیاں تے اوہدے پیراں چ چبھنے ہن، ایویں کوئی پیر لنگڑا شنگڑا ہوندا۔ اوہدے توں بہتر اے کہ کم ذرا مٹھا ہی رکھ لیندے۔ تد واسطے اوتھے تک لیا، فیر اندر لیا کے نہیں واڑی، پہلاں پہلاں گھاہ شاہ جھٹ کھوایا، تد کہ پسینہ اینا سک جے تے فیر اندر واڑیے۔ تے طیب ہوراں ایہہ پاسا کھال کر چھڈیا۔ ہن چلے نیں اودھر دوجے پاسے تے اس طرح میں لیاؤنا پنڈوں روٹی، فیر لیا کے روٹی کھانے آں۔ تے آؤندیاں نوں احمد صاحب پٹھے وی پا چھڈن دے۔ میں روٹی لین دی جی تے اوتھے دھری جے، تے اوہ اوتھے مینوں شک پیا، پتہ نہیں جیہڑے کچھو گھما آئے۔ ویہنے آں کی، ویکھدے آں۔ ایہہ جی کچھو گھما ای جے، اونج منڈھا ہو گیا جی، چیک کرو۔ ویکھو کچھو گھما۔ مینوں اوہ اوتھوں آیا نا سکوٹر تے، تے مینوں شک پیا۔ ہن ایہنوں کرنے آں سدھا۔ کنج کریے، مینوں تے ڈر وی لگدا اے۔ لو جی، سدھا کر چھڈیا، منڈھا ہو گیا سی تے کول سدھا نہیں سی ہن ہونا، ہن آپے ٹر جے دا۔ تے روٹی میں وی ایہہ کھانی اے، چلنے آں ڈیرے، چل کے روٹی کھانے آں، انڈا تے روٹی اے۔ تے روٹی کھا کے فیر دھاراں the time ہو جانا، فیر دھاراں کڈھ لاں گے۔ ہاں بھائی، روٹی شوٹی کھا لئی جے تے ٹائم دھاراں دا ہو گیا۔ تے گھوڑی پانی پی ویہندی سی، کیونکہ اج جھوٹا لیا نا تھوڑا جیہا، تے اوہ ذرا تھک گئی سی تے اوہدا دل سی پانی پینے، تے گھوڑی نوں پانی ڈاہیا جے۔ تے فیر ایہہ وی پئے ویہندے ہن۔ ہن ایہناں نوں پئے ڈاہنے آں۔ اساں آکھیا چلو ساریاں نوں اک اک واری وہا چھڈنے آں، فیر جیہڑا نا شامیں جیویں دھاراں کڈھ کے فیر میری ایس مجھ نوں ڈاہ لاں گے۔ تے ہن طیب ہوری دھاراں کڈھن لگے جے تے پشاب صاحب پٹھا لئی ہوندے نیں پئے تے اسیں پانی ول لگے جے۔ تے پٹھے شٹھے وی مجھاں نوں پے گئے نیں۔ تے باقی اوہ ڈیرے آلیاں پانی لا چھڈیا جے کنک نوں، ویکھو وچ بنگلے وی بیٹھے نیں۔ تے اسیں وی جیہڑا نا کل پانی لا چھڈاں گے کنک نوں، اج کھاد شاد لیاؤنے آں تے فیر جیہڑا نا کل یا اج ای کھلار کے تے صبح پانی لا دیاں گے۔ ہاں بھائی، طیب ہوری دھاراں پئے کڈھدے نیں، اساں ایدھر کٹی چھڈ چھڈی اے۔ تے طیب جیہڑا نا فیر آ کے مجھ چوندے نیں، کٹا ددھ پی لیندا۔ تے اودھر چیک کرو، دودھی صاحب وی آ گئے نیں۔ ہن فٹافٹ مجھاں چونے آں تے کم کرنے آں، فیر دودھی صاحب نوں ددھ دینا، دودھی صاحب سوڑ چک کھڑدے نیں۔ تے شہاب صاحب نے وی پٹھا لیندا، اک پھیرا ای رہندا نیں، اوہ لیاؤن لگے نیں۔ تے سورج وی نکلیا جے ہن۔ ہن تے موسم صاف ہو گیا جے، پر پہلاں کوئی نہیں سی صاف، اجے وی ایدھر ایدھر بدل ہے۔ لو ہاں بھائی، دودھی صاحب نوں ددھ دین چلے جے تے سکوٹر دی چابی لئی اے۔ اوہ ڈیرے آلیاں کھاد لیاندی اے تے اوتھوں اساں کھڑنے نیں، دو کھاد دیاں بوریاں کھڑنیاں نیں ڈیرے تے سکوٹر تے کھڑنیاں نیں تے اک اک کر کے لے جاندے، کیونکہ نواں سکوٹر اے، شارے شورے ٹٹ جاندے نیں جے دو دھرو۔ تے ہن لینے آں کھاد، اوہناں دے ڈیریوں دھرنے آں تے اپنے ڈیرے کھڑنے آں، کیونکہ اج کھاد کھلارنی اے تے صبح پانی لانا اے۔ ایہناں چیک کرو ہاں، پیا چھڈیا جے نا اک کیارا، ایہناں راتوں رات کی پتہ ایہہ والا وی پیانا ہووے۔ اسیں کھاد کھڑن لگے جی۔ اج ساڈے گھر آ ڈیرے آ گئے، کی وجہ؟ کھاد لین۔ کھاد بعد چ، اندر پئی اے، جا کے لے۔ دو بوریاں کھڑنیاں۔ دو بوریاں کھاد۔ ہاں بھئی، ایہہ پئی جے کھاد، ایہناں چوں ایہہ دو بوریاں ساڈیاں نیں۔ ایہہ لے جانے آں، مطلب سکوٹر پرتا لیا جی۔ ہن ایہہ دھرنے آں اتے تے کھڑنے آں۔ لگ گیا جے کہ نہیں؟ پہلاں چیک کیتی جے؟ کدھر پھردی اے بھئی؟ اڑاں دے۔ ٹھیک ہو گئی۔ ہاں بھائی، جیہڑا نا اک پھیرا کھاد لے آندی جے تے طیب آہندے نیں چلو ایہہ اک ای بڑا اے، تے جیہڑا نا دوجا فیر لے آواں گے۔ تے موٹر دے کنکشن ذرا سدھے کیتے نیں، کیونکہ موٹر پٹھی پھرن لگ گئی سی، بجلی خراب ہوئی سی تے فیس چینج ہو گئے ہجے۔ تے اوہ ہن صحیح کیتی جے، تے موٹر جیہڑا نا اوہنوں ٹرپین نوں کرنی جے گریس، تے اندر گریس ویہنے آں، تے جے گریس ہے وے تے فیر گریس کرنے آں، تے اساں تے تہانوں پتہ اے جاواں نوں پانی ڈاہ لیا سی، اک مجھ رہندی اے، اوہنوں احمد صاحب ڈاہن لگے نیں تے اسی نالوں نال فیر موٹر صحیح کرنی آ۔ لو ہاں بھائی، گریس تے گئی جے لبھ، اینی کو لبھی جے، ہن جیہڑا نا گریس گن لبھنی اے۔ ایہہ پئی جے، ایہنوں آہندے نیں گن۔ ایہہ گریس گن، ایہدے چ بھرنے آں گریس تے ٹرپین نوں کرنے آں گریس۔ ایہہ لو گن۔ اوہ دس وی۔ دُدھ دیو بھئی۔ ایہہ آ گیا۔ ایہہ آ گئی جی۔ ایہہ پرانی اے نا، ایہہ نویں آ گئی۔ ایہہ تے ساری باہر جاندی۔ کوئی جاندی اے؟ ہاں بھئی، گریس کر چھڑی جے تے کم سیٹ ہو گیا۔ ہن بس کھاد کھلارنی اے تے کل پانی لا چھڑنا، باقی سارا کجھ کر چھڑیا۔ شہاب صاحب کھال چھل چھڑیا نال نال۔ تے احمد صاحب پانی وی ڈاہ چھڑن لگے جے۔ پاؤ جی سونا۔ سونا اے کہ کنے دی اے تیبو؟ 4700۔ کنک نوں۔ ہائے، کلیاں کھلار چھڑو دے۔ کیہدے واسطے؟ میں آؤنا واں۔ ہاں بھائی، کھاد پا لئی جے جھولی چ، مطلب کہ سمجھ تے آ گئی ہونی۔ اودے چ پا لئی کھاد تے جیہڑا نا ہن کھلارن چلے آں پہلاں اوہ کھتی چ اپنی چ، اوتھے کھلارنی اے کھاد۔ اج کھاد کھلارنی اے ساریاں کیاریاں چ، مطلب کہ اوہ ساڈے نوں پرلے چ کوئی نئیں کھلارنی، کیونکہ جیہڑا نا مساں ساڈے کولوں ایہہ ای کل کیارا پیچنا تے اوہ کھتی۔ تے فیر جیہڑا نا اگلوں کو فیر شامی جیہڑا نا اوہ پرلے کلے چ کھلار چھڑاں دے کھاد، تے فیر اوہ پرسوں اوتھے پانی لا چھڑاں دے۔ تے باقی جیہڑا نا گھوڑی باہر کڈھی سی، اوہدے تے جیہڑا نا ہور اتوں بیٹھے ویڈیو بنی اے، تھلیوں کوئی نئیں بنی، کیونکہ میں پراں ٹر گیا ہاں تے ایتھوں اوتھے کوئی ویڈیو بنانے والا بندہ کوئی نئیں گیا۔ تے باقی جیہڑی بنی اوہدے نال گزارا مسارا کر لو۔ تے ایہہ چیک کرو ہاں، کھال ایہہ آلا پہلاں دا چھلی گیا ہجے، تے پچھوں جیہڑا اوہ چھل چھڑیا۔ ہن تیبو کھاد کھلارن لگے جی۔ اوہ چیک کرو سورج، تے پانی شانی وی ڈیہہ گیا جی۔ ایہہ چیک کرو، ایہہ کھاد کھلر گئی جی، ایہہ نظر آئی جی۔ دو واری کھلارنی اے، اکو واری؟ صحیح دور چھٹا۔ دوجی واری میں کھلار چھڑاں دا۔ اوہو۔ تد ای میں آکھیا نا۔ مچھیرا تہانوں آوازاں پیا ماردا پچھوں۔ ایہہ چیک کرو ہاں، کندھ بنا چھڑی آپوں ای بن۔ لو ہاں بھئی، تیبو کھاد پئے کھلاردے جے تے ادھر چیک کرو، شہاب صاحب نے جیہڑا نا کھال وی سارا صاف کر چھڑیا، نکا شکا لاندے جے پئے شہاب صاحب۔ مساں نکا لگدا پیا مڑے کولوں، نکا نئیں پیا لگدا۔ ایہہ گلی اے مٹی۔ تیبو کھلر گئی اے، ٹینشن نئیں لینی۔ لو بھئی، ساری تیاری ہو گئی جے، بس کل موٹر چلانے والا کم رہ گیا، موٹر چلانے والا کم رہ گیا۔ باقی کم شم ہو گیا جے، اندر پٹھے وی احمد صاحب پا کھڑے نیں تے تیجی واری کترنی، اوہ وی تیبو کھاد کھلار دیندے نیں۔ تے فیر کتر پھرن دے۔ تے باقی اج گھوڑی تے جھوٹا لیا جے، تے جھوٹا لیا وے۔ میں اصل گیا اودھر ہاں نا، تے ویڈیو کوئی نہیں بنی۔ فون میں اپنے نال لے گیا ہاں، تے ساڈے اوتھوں تے تہانوں ککھ نظر ہی نہیں ہونا۔ اوہ جتھے پیٹر اے، نظر آؤندا جے پیا ککھ؟ اوہ دسیا ہن ماڑا جیہا۔ تے ساڈے فوناں دے کیمرے وی ذرا تہانوں پتہ ماٹھے جیہے ہی نیں، تد تے ویڈیو کوئی نہیں تھلیوں بنی تے بڑے اتے بیٹھے میں بنائی اے۔ تے باقی جیہڑا نا، ہاں، ہن کم شم مک گیا جے، تے ایہہ سی اپنی اج دی روٹین۔ تے ہن ایس ولاگ دا ایتھے ہی کرنی اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ۔ جے تہانوں ایہہ میرا ولاگ چنگا لگیا ہویا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر رہے، جے کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔